ایہہ بھائی ہوری ساڈے واسطے آئے نیں سپیشل، جنہاں دے ہتھ چ داتری۔ نہیں بھائی جان، میں چاچے ماجے واسطے آیا۔ اچھا۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ بھروٹے اسی اکٹھے کردے پئے آں۔ جی ماشاءاللہ سٹارٹ ہون لگی۔ دوستو، تسی ویکھ سکدے ہو کہ ایہہ تن بندے نیں تے اپنا اک اک گھنٹہ، ادھا ادھا گھنٹہ جیہڑا نا۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ ہوا دا رخ چینج ہون دی وجہ توں دوبارہ اڈا، او گئے، اسی گئے، انشاءاللہ اسی گئے۔ بھائی جیہڑے رہندے نیں او سارے سٹنے۔ بھائی جان، 21 بھروٹے پئے آں، بندے چار آں اسی۔ بندے چار نیں یار، ایہہ ہن ہو گئی ہے، ٹھیک ہے۔ ایہہ ماشاءاللہ گندم دے دانے نیں۔ ہور راضی ہے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے دوستو؟ امید کرتا ہوں کہ آپ سب خیریت سے ہوں گے، ٹھیک ٹھاک ہوں گے۔ میں ہوں محمد حسنین اور آپ دیکھ رہے ہیں پرندہ انٹرٹینمنٹ یوٹیوب چینل۔ تو دوستو، اللہ کے فضل و کرم سے آج کی ویڈیو کرنے لگے ہیں شروع۔ اس سے پہلے اگر آپ نے میرے چینل کو سبسکرائب نہیں کیا تو پلیز چینل کو سبسکرائب کر دیں اور ویڈیو کو لائک کر دیں، شکریہ۔ تو دوستو، پچھلی ویڈیو میں میں نے صرف گندم باندھنے تک جو ہے نا وہ پراسس دکھایا تھا آپ کو۔ تو آج انشاءاللہ جو ہے نا وہ آج تھریشر لگانی ہے، ٹھیک ہے۔ تو اردو میں تھوڑا سا مسئلہ ہوا تھا پچھلی ویڈیو میں بھی، کیونکہ یہ پنجاب کا جو کلچر ہے نا، یہ اردو میں سمجھانا تھوڑا سا مشکل ہوتا ہے۔ تو امید کرتا ہوں کہ آپ کو پنجابی میں سمجھ آئے گی۔ تو میں انشاءاللہ آج کا ولاگ پھر پنجابی میں ہی کروں گا، کیونکہ ہمارا یہ جو کلچر ہے نا، یہ بالکل پیور پنجابی کلچر ہے، ٹھیک ہے۔ تو آج کا ولاگ جو ہے نا، وہ میں پنجابی میں ہی کروں گا۔ تو دوستو، اج اللہ دے فضل و کرم نال اسی مشین دا جیہڑا پراسس ہے، تھریشر دا پراسس، او اج انشاءاللہ مشین آن لگی ہے تھوڑی دیر تک، اجے آئی کوئی نہیں۔ تھوڑی دیر پہلے رابطہ ہویا تے انہاں کہیا اسی آ رہے ہاں۔ تے انشاءاللہ اسی او تہانوں نال نال وکھاواں گے کہ او جیہڑا گندم the process ہے، او توڑی کس طرح علیحدہ ہوندی ہے۔ بلکہ میں پچھلی ویڈیو چ وی وکھا چکیا، لیکن ایہہ ساڈا اپنی گھر دی گندم ہے۔ تے باقی میں اک دو لڑکے وی، مطلب منگوائے نیں، ونگار گھتی ہے، ٹھیک ہے۔ تے جس طرح میں تہانوں دسیا سی کہ میں ونگار تے گیا آیا سی، مطلب ہیلپ دے طور تے۔ تے مہربانی ہے انہاں دی جیہڑے مطلب اگر اج ساڈی ہیلپ کرن گے تے سانوں وی یاد رہن گے، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ اج ہن تھریشر آ رہی ہے تے تہانوں پراسس وکھاواں گے۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو، اک لڑکا بیٹھا ہے تے دوسرا آ رہیا ہے انشاءاللہ، تے باقی اک ہور وی لڑکا آ رہیا ہے۔ تے انشاءاللہ اللہ خیر کرے گا۔ 2 ایکڑ جیہڑے نیں نا، او گڈے بدھے نیں 2 ایکڑ دے وچ، او پہلے اکٹھے کرنے نیں، ٹھیک ہے۔ اگر تھریشر آ گئی تے فیر اسی نال نال ہی اکٹھے کراں گے۔ جی تو دوستو، تسی ویکھ سکدے ہو کہ مشین ساڈے کول پہنچ گئی ہے۔ تے باقی انشاءاللہ تسی ویکھ سکدے ہو کہ بھائی ہوری کوئی سیٹنگ میٹنگ کر رہے نیں۔ جی تو دوستو، تسی ویکھ سکدے ہو کہ مشین ساڈے کول پہنچ گئی ہے۔ تے باقی انشاءاللہ تسی ویکھ سکدے ہو کہ بھائی ہوری کوئی سیٹنگ میٹنگ کر رہے نیں۔ تے انشاءاللہ بس تھوڑی دیر تک سٹارٹ کرن لگے آں، انشاءاللہ تہاڈے نال سارا کجھ شیئر کراں گے۔ ایہہ تسی ویکھ سکدے ہو کہ نال مشین دے جیہڑے ہوندے نیں ورکر، او وی بیٹھے نیں ماشاءاللہ۔ تن ورکر نیں، اک ڈرائیور ہے۔ تے ایہہ بھائی ہوری ساڈے واسطے آئے نیں سپیشل، جنہاں دے ہتھ چ داتری ہے۔ نہیں بھائی جان، میں چاچے ماجے واسطے آیا۔ اچھا اچھا، چلو بڑی گل ہے، چلو۔ میرا، میں نہیں چاہندا میں اوکھیاں کراں۔ ٹھیک ہو گیا، مہربانی۔ تسی بھائی جان سندے پئے ہو کہ او کہندا میں تیرے والد واسطے آیا، میں تیرے واسطے نہیں آیا۔ چلو کوئی گل نہیں، ساڈا والد ہے، احترام تے اتنا ہی ہے۔ زبردست، زبردست۔ تے پلی ٹائراں دے تھلے نہیں دینی یا او انج ہی اتے انج ہی پئی رہوے؟ ایہہ اکٹھی نہیں ہو جانا، سائیڈاں تے وٹے وُٹے رکھ لئیے۔ ٹھیک ہو؟ بھائی، ہمارا نام مشتاقو ہے۔ چلو۔ کیوں ہے؟ 1-2 بجے کول۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ بھروٹے اسی اکٹھے کردے پئے آں گڈے، ماشاءاللہ ویکھ سکدے ہو، زبردست۔ تے ہن بس سٹارٹ کرن لگے آں انشاءاللہ۔ ویل ڈن، ویل ڈن بچے، ویل ڈن، کیا بات۔ جی ماشاءاللہ سٹارٹ ہون لگی۔ زبردست سٹارٹ ہو گئی ہے ناظرین۔ دوستو، تسی ویکھ سکدے ہو کہ تن بندے نیں تے اپنا 1-1 گھنٹہ، ادھا ادھا گھنٹہ جیہڑا نا اوہ لیندے نیں، ٹھیک ہے، تاکہ مڑ بندہ تھک جاندا نا تے ریسٹ ہوندی ہے فیر ادھا گھنٹہ۔ اک ادھا گھنٹہ کم کردا، ادھا گھنٹہ ریسٹ کردا۔ ایہہ ہن تن بندے ریسٹ کر رہے نیں، اک بندہ کم کر رہیا، ٹھیک ہے، ادھے گھنٹے بعد فیر ڈیوٹی چینج ہو جائے گی۔ ہاں یار۔ چل، چل، چل۔ جی دوستو، تسی ویکھیا کہ ورکر جیہڑے تھریشر دے نیں، دو ستے پئے نیں، ریسٹ کر رہے نیں۔ جی تو تسی ویکھ سکدے ہو کہ میں دوستو جا رہیا گھر، کیونکہ روٹی دا وی انتظام کرنا، روٹی شوٹی کھوانی ہے تے فیر اوہ ساریاں دی رائے لئی ہے تے انہاں آکھیا سانوں، مطلب اج چاول کھوا دے، ٹھیک ہے، بریانی آلے۔ تے میں واپس جا رہیا پنڈ، تے میں اوہ انتظام کر کے، چاول بنوا کے کوشش کرنی ہے کہ واپس آ جاواں۔ اگر ٹائم نہ ملیا واپس آن دا تے فیر بنوا کے جیہڑی بریانی ہے نا، اوہ میں لے کے آنی ہے۔ تے میں ہن جا رہیا چاول بنوان گھر، ٹھیک ہے۔ ایتھے مکھیاں بڑیاں نیں حسنین صاحب۔ او یار، ایتھے مکھیاں نیں نا، پتہ کی ہے؟ جدوں چڑھنی نا، کوئی لو جی، لو۔ 2100 روپے۔ 2100۔ جی تو دوستو، اسی کھانا کھا لیا ہے۔ معذرت دے نال، سوری کرنا، مینوں یاد ہی نہیں رہیا کہ میں تہانوں وکھاواں، تہاڈے نال شیئر کراں۔ تے باقی اسی ماشاءاللہ بریانی بنائی سی، بڑی زبردست بریانی بنی ہے تے کھانا شانا کھا لیا۔ تے باقی ہن انشاءاللہ فیر جیہڑے گڈے نیں اوہ اسی لے کے اوتھے مطلب اکٹھے کر رہے ہاں۔ تے باقی تھوڑے جیہے رہ گئے نیں، تقریباً 15 توں 20 گڈے جیہڑے نیں اوہ رہ گئے نیں۔ تے باقی انشاءاللہ ہن اختتام ہون لگا تھوڑی دیر تک۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ ہوا دا رخ چینج ہون دی وجہ توں دوبارہ اڈا چینج کیتا ہے ریپر مشین آلیاں نے۔ باقی اجے وی ہوا دا رخ انتہائی چینج ہے۔ او گئے، اسی گئے، انشاءاللہ اسی گئے۔ بھائی جان، کی ہے؟ بھائی، جیہڑے رہندے نیں، اوہ سارے سٹنے۔ بھائی جان، 21 بھروٹے پئے آں، بندے چار آں اسی۔ بندے چار نہیں یار، ایہہ ہن سارے اکٹھے ہو گئے، تسی بیٹھے ہو، میں بھائی جان ترے سٹ سکدے ہاں۔ ایہہ ہن جیہڑے ہن، اوہ سٹنے ہی نیں بھائی۔ بھائی جان، ایہہ پیو دادے دا تہاڈا ہے، ہن ساتھی۔ ہیرو لگدا میں یار۔ تیری مہربانی، توں ساڈے کول اج بیٹھا ہیں، مشین لگی ہے، تیرے ساڈے واسطے ایہی کافی ہے کہ تسی ساڈے کول آن کے بیٹھے ہو۔ تساں بوتلاں وی سانوں لیا دتیاں جناب، اسی تہاڈا تہہ دل توں شکر گزار ہاں۔ ہاں۔ واہ۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو کہ ماشاءاللہ اختتام ہون لگا، اینڈ ہون لگا۔ ساری گندم جیہڑی ہے ساڈی ختم ہو گئی ہے، ٹھیک ہے۔ ایہہ ماشاءاللہ۔ گندم دے دانے نیں۔ باقی توڑی وی تسی ویکھ سکدے ہو کہ مطلب بہت زیادہ جیہڑی ہے نا توڑی وی، اوہ وی سالے واسطے ساڈی بن گئی ہے، ٹھیک ہے۔ تے باقاعدہ توڑی سیل وی کر دتی ہے۔ ایہہ ہن جیہڑا تھلے کچرا مچرا ہے، اوہ وی والد میرے اکٹھا کر رہے نیں۔ بالکل اینڈ ہو گیا۔ ہور راضی ہے؟ اللہ تعالیٰ راضی۔ جی تو دوستو، تسی ویکھ سکدے ہو کہ ماشاءاللہ اینڈ ہو گیا ہے۔ ٹھیک ہے، ہمارا گندم کا جو پراسس تھا وہ الحمدللہ، الحمدللہ کمپلیٹ ہو گیا ہے۔ تو ماشاءاللہ دوستو، تسی ویکھ سکدے ہو کہ بھائی ہوری جا رہے نیں مشین لے کے۔ پورا ٹور کدھر جاؤں میں؟ چل، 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 چل۔ پورا ٹور۔ جی دوستو، تسی ویکھ سکدے ہو، ساڈے پنڈ دے جیہڑے کبھار نیں، اوہ آئے نیں تے اوہناں نے مطلب تول کیتی ہے، ٹھیک ہے۔ باقی ایہہ گندم ساڈے گھر جا رہی ہے، کیونکہ ساڈے پنڈ دے ایہہ ہوندے نیں، سیپی ہوندے نیں، ٹھیک ہے۔ سارا سال جیہڑا نا اوہ ساڈا کوئی وی کم ہووے تے کردے نیں۔ تے باقی ایہہ تسی ویکھ سکدے ہو کہ تقریباً 20 من جیہڑی گندم ہے اوہ گھر لے کے جا رہے نیں ماشاءاللہ۔ تے باقی کجھ پئی ہے، اوہ انشاءاللہ سیل کر دینی ہے، کیونکہ ضرورت وی ہے تے۔ اور ایہہ ہی پنجاب دا ماشاءاللہ کلچر ہے، تے بڑا خوبصورت جیہا کلچر ہے، بڑا پیارا کلچر ہے۔ تے ماشاءاللہ ایہہ بڑا لکھ لکھ شکر ہے مالک دا کہ جیہڑا ایہہ ساڈی وجہ توں قائم و دائم ہے، ٹھیک ہے، جٹ دی وجہ توں، مطلب ساڈی نہیں، جتنے وی جٹ لوگ نیں، ٹھیک ہے۔ تے کیونکہ جٹاں دی وجہ توں ہی پورے پاکستان دا نظام، پوری دنیا دا نظام، بلکہ جیہڑا پوری دنیا دا نظام ہے، اوہ چل رہیا۔ تے ماشاءاللہ ایہہ بڑا اچھا پراسس ہوندا ہے، بڑی یادگار لمحات ہوندے نیں پورے سال دے۔ تے میرا دل وی چاہ رہیا سی کہ تہاڈے نال میں ویڈیو بنا کے شیئر کراں۔ تے بڑا مزہ آیا جناب، ایہہ سارا پراسس کرن توں بعد انشاءاللہ۔ تے ایہہ جیہڑی گندم ہے، ایہہ آ رہے نیں تولے، مطلب ایہہ جیہڑی اساں سیل کرنی ہے، اوہناں نے لے کے جانی ہے، ٹھیک ہے۔ تے باقی انشاءاللہ امید کرنا کہ تہانوں ایہہ ویڈیو بڑی چنگی لگی ہونی ہے۔